دا کنے سنے دا قربان ونیا اللہ کو پتہ اگو آمانا لے آگ سے نہیں سن دے تہین نفع اٹھا نہیں سکدے جویں کافر سن دے تہین نفع نہیں اٹھا سکدے اگو اللہ جواب دیتا ہے میرا پیغمبر تو آپ بول دسو تسی انکا لا تسمع الموتا ولا تسمع الصم الدعاء اذا ولوا مدبرین جرا کنہ کولو فارغ ہوئے جرا کنہ کولو ڈورا ہوئے جرا کنہ کولو لاغر ہوئے جرا کنہ کولو ختم ہوئے تے او کن دے کے تے کو پیا ویندا ہوئے تے دعا کے او حبیبہ بھیرا او بشیرہ بھیرا او نوابہ بھیرا او غلابہ بھیرا مردہ مرتا ویسے او سنسی کہ او دو کنہ کل جو فارے گئے پیا بد کے جواب جیسے سندا تہے نفع اٹھے دا کوئی نہیں اللہ کو پتہ دو قرآن جا طویلہ کرنا لے بھی کریں دے رہا ہے سر اس گلو شیطان تو بیاد فبعزتکا لأغوینہم اجمعین میں ساریاں کو گمراہ کرے سا اللہ پتر تو جیسے دلٹو غیرہ دینا دے جیسے تیری تو جیسے دے گا غیرہ دینا دے ہوتے وڑے سے اللہ پتر تو جیسے دیوانی کے لکھوے دا طویل کھڑو فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ تو سامنے خوش نہ تھی وے تو ساتھوں نے تو سامنے یہ دوستو سماعت دے بارے بڑا تو سا مسئلہ سنا کہ یہ دوستو کہ نبی پاک روز مبارک صلی اللہ علیہ وسلم نہیں سنتے آپ قرآن دی آیت کو سادہ منصب اللہ دا قرآن ہے سادہ منصب کون ہے سادہ منصب اللہ دا قرآن ہے سادہ منصب کون ہے قرآن ہے اگر تسا صدو بھی صحیح تا سن دے ان تدعوہم لا یسمعوا دعاکم تے ایک آیت عام ہے تو اگر نبی پاک کوئی خاص ہے کوئی آیت تو بالکل کوئی قرآن دے 3 سپارہ تک کوئی نہیں باقی کوئی لبدا پھر گل سمجھ آئیے نہیں اللہ دی قسم تعصب دی گل نہیں عزیز میں منصب اللہ دا قرآن پڑھایا ہے تو اگر دیکھو کوئی آکے سن دے تو کہ ایک آیت سنا میں سارے منے دے ہو نا کہے کوئی جس مسلک دا بھی ہے چاہے کوئی میرے مسلک دا ہے میں کو پتہ ہے تو سارے میرے مسلک دے نہیں اس گلوں میں منصب رسول اللہ کوئی بنایا ہے قرآن کو بھی بڑھے دا پیاں قرآن تو سوا ہٹ کے رسول اللہ فیصلہ کرے دا نہیں سانے کو منصب اللہ دا قرآن موجود ہے چاہے کوئی جس مسلک نہ لے آیت دکھاوے او تے میں منوے گل سمجھ آئی ہے نہیں لیکن اے بھی مان گنو اللہ دی قسم پیغمبر قرآن دے خلاف نہیں بول سکتے پیغمبر قرآن دے خلاف ایدیاں جیدیاں جگ دیاں حدیثہ موجود ہیں بخاری شریف دے اندر جدہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے چاچے حمزہ دی لاش کو گٹھا ٹکڑے نال ٹکڑے ہوئی پئی آئی کہ اتھائی کھڑ کے آکھا لگا اللہ میرا دل تا دے دو میں آج چاچے دے ٹکڑے نہ چنا پکھی کھا ونجے میں لیکن میں کو ہی دی بھیڑ دا خطرہ ہے تو غم کی تھئی ود نہ ونجے اس گلوں ساریاں کو کٹھا کروائے اس کا تے ود رکھوائے اس تے آکھا لگا اللہ میں جب تک کافران دا 70 نہ مرے ساں او بھی سر گندہ اس وقت تک میرا دل ٹھنڈا کوئی نہ ہو سی اس وقت نبی پاک 70 سر گندہ کافران دی گل کی تھی اس کو اللہ فرمائے نا او میرا سونا ساڑا قانون ایک دے بدلے ایک ہو سی آنکھ دے بدلے آنکھ ہو سی نک دے بدلے نک ہو سی کان دے بدلے کان ہو سی زخم دے بدلے زخم ہو سی او قربان ونیا لا عمرو کا شلا جلد دا دھاگا لمبا ہوئی لیکن جرے قانون اسا نافذ کی تن انہوں کو نہیں بناونا گل سمجھ آئی ہے اللہ دی قسم ہے میرے بھراو تعصب دی گل نہیں میں کو کہنال کوئی تعصب نہیں میں کو تواڈے لڑائی نہیں اس گل تو میں تواڈے کول پوچھے ہے تو اگر تواڈے کول منصب ہے تے میں کو دے تے میرے کول منصب اللہ دا قرآن موجود ہے گل سمجھ آئی ہے لیکن قول بزرگاں تے نہ چل سکتا کیونکہ شرع دے دلائل چارن سب تو پہلا کتاب اللہ ہے
تے جتھا قرآن دا مسئلہ پہلے آ وجے قرآن دا ساتھ دے اتھے تا فوقا دن حدیث تو ونجن دی لوڑی نہیں کیونکہ رسول اللہ وہ گل آتی جی قرآن آتا پڑھا گل سمجھ آ گئی نے کہ نہیں آئی بارش ایک طرح نہیں پہ ہوندی تے حضرت عمر رضی اللہ عنہ حضرت عباس کو گھیر گئے دعا کرواون واسطے کیا کہ لگے اللہ اگے تہان تیرا رسول صلی اللہ علیہ وسلم میری طرف کو لیا چھوڑے کرو بھیڑے ہو گئے اگلے انگوٹھے کھا وینن تے سمجھتا ہی گیا کوئی خوف خدا ہی کا یہ گال ہے تھوڑی وانی نہیں سکتے باتی تو نہیں پائے ہوندر ہٹ دے تو سا اتنا ہی بھی آت سے ہائے اللہ شاءاللہ میں نے بھرا ہوا کوئی حیاء نہیں اوہ حیاء ایمان نہ لونا حیاء کہتے نہ لونا مطلب میری بری گل منائے کیونکہ نبی پاک فرمائے حیاء ایمان دا شعبہ ہے حیاء ایمان دا کہ شعبہ ہے جلہ حیاء آ گیا ایمان خود بخود آوے گل سمجھ آ گئی ہے او ایک میرے استاد دا چھوٹا صاحب زیادہ ہی لے آئے تشریح ساجدہ ایک منٹ لام لینے بھائی یار یہ رکھے ہو گیا کیا کو ہٹ جاوے آنا تھوڑا وہ بلوچ دروگی بلوچ ٹھیک سو میرے خیال ہے بڑا پاس تک نہیں بچے ہو یہ پورا نہیں تھی نا ان سے بے ہے تے ہر مسئلے پچھڑے دے آدھا گھنٹہ اور کرنے شہید زندہ مردہ نہ ہوئے تو تھوڑے وضاحت کرو جی شہید زندہ سے مردہ نہ ہو شہید زندہ ہے اندہ کتھے زندہ ہے بخاری شریف دی حدیثہ اٹھا کے دیکھ حضرت جابر روتا کھڑا حضرت جابر ایک تا تو سجنے نوے مسئلے تا چھڑے دے ویلے پتہ نہیں ہاں دیا ہوانا رکھی پہ اتنا ہو کوئی بولی نہیں جاتا کہ سارے ٹکرے لے چسکے اگلے میرے دھراوہ بولیا کوئی خدا حیاء ہے آنکھوں چاہون تا آمین تو بولی بے حیاء بڑھ وجہ تا خدا دا واسطے توڑا تھکا ہی کہہ دی پہنے میرے دل دی خواہش بس کرے دے کہ خدا آواز کی رہے موقع دے نہیں آدھا گھنٹہ اور بس بابا جرا میں موضوع چاہیا ہے نا اے تیوے ندی میں اور تاکہ اٹھا پیدیا ہو دیا نا بابا چکی ہو دی ہے ایک تلو کے کھڑی ہو دی ہے کلی تو ساری چکی کے کرے دی ہے گھوم دی ہے کلی دے سرتے دائی جو کو وزنی کرنا ہوئے تو تلو چپرا ہو دیا ہے تو ہلکی بھی کرنی ہوئے تو تاہم انہیں تلو گیر آئیں نہیں بابا بابا جری میں آیت پڑھی ہے تو وَعَتَ سِمُ بِحَبْلِ اللَّهِ وَسَمَجھ یہ پوری کلی کھڑی ہے مسئلے کو گھما کے رکھ دی ہے یہ موضوع نہیں ختم ہو سکتا بابا اسی ختم ہو گئی صرف آدھا گھنٹہ کھولنا چھوڑا وہاں سمجھ آ گئی ہے نا شہید کتنا زندہ ہے اندہ رب حضرت جابر رضی اللہ عنہ تو پیو شہید ہو گیا اجائیں بچہ ہاں تے رودا کھڑا ہاں آدھا میں اپنے ابے دے چہرے تے نا کفن سٹا ہویا میرے ابے دے چہرے دے ہوتے میں اپنے ابے دے چہرے تو کفن ہٹے تھا بھی دیکھ کے رو کے بعد ہٹ میں رہا تے میں کو صحابہ تسلیہ دیتے جابر صبر کر جابر صبر کر جابر صبر کر میں وقت رودا رہا ہامی نبی پاک صلی اللہ علیہ وسلم میں نہ کوئی گل نہیں تھی کیوں تو حضرت جابر رضی اللہ عنہ دن پھیر سارے پھیڑی بھی ہیں ایک پھرا تے وقت میں آکے ابے دے کفن کو ہٹاوا چاہ کفن کو ہٹا کے وقت ابے دے چہرہ دیکھا تے رومن لگا صحابہ اکرام وقت میں کو کے کر تسلیہ دے وین کہ جابر صبر کر اللہ دی طرف کو آیا ہوا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس وقت بول پائے اکل لگے جابر
رو نہیں تیرا پتا ہوئے جے باقی شہیدان نال تالا پردے دے پیچھو گلاں کی دین لیکن جدا تیرے ابے نال کلام اللہ دی ہوئی تا ڈریک ہوئی تیرے ابے کا اللہ پوچھے تو کوئی چیز ضرورت ہے تے کو تا دستا تے ساریاں شہیدان کو اللہ پوچھتا ہے اٹھا کے بھی کہے سیاستہ دیاں کتاباں ستہ دیاں کتاباں اٹھا کے بھی کھائے ساریاں شہیداں کو سوال ہوندہ ہے ہاں بہشتی کسی چیز دی ضرورت ہے کسی چیز دی لوڑ ہے ایک ایدی گالوں دی پہ شہیداں دیتے شہید کہہ رہے جرے اللہ دے رات ہے امت تو سا کہہ دو صحیح والا حق کے مگڑے اے چیزاں نہ کیوں بڑھے اتھا دیتا اللہ دل ہی چوں خیش کاٹ گر لیے جرے بندہ دیئے اے مگد اللہ فرمایا ہاں کاشے دی ضرورت ہے شہیدی کاشے اکسن اللہ کاشے دی ضرورت کوئی نہیں ساری بہشت ساکو دے دیتی ہوئی ساری بہشت کھان دے بھی ہیں پین دے بھی ہیں گپاں بھی مرین دے ہیں بٹاں بھی کٹین دے ہیں کہ خاص کا تیرے عرش دے تلے آکے گپاں مرین دے ہیں کیوں تو اللہ دے رسول فرمایا اللہ دے عرش دے تلے کے ان قدیلہ ان سونے دیا جتھے آکے جھوٹے بھی مرین دے ہیں جتھے آکے ٹھنڈے ٹھنڈے پھوکے بھی مرین دے ہیں تے اتھے آکے بانے اللہ ہور ساکو کیری چیز دی لوڑے بہشتی تا ہر چیز تو ساکو دے چھوڑی بھی اللہ رب العزت جان بجھ کے پوچھدا حالانکہ ہوا عالمو وہ تا جاننا لے دلہ دے رہزہ کوئی جاننا لیکن اصل مسئلہ کھلواونا ہا محمد رسول اللہ دی زبان جو بلواونا ہا تیدے ساڑے واسطے ہدایت دا سامان بڑھواونا ہا تاکہ مروئی شہید مسلمان ہو کہ مرو ولا تموتن الا وانتم مسلمون ترائے دفعہ اللہ سوال کریں دے بہشتیاں کو لو او بہشتی جرے شہید ہو گئے اللہ دے راہ دے ہوتے اس ویلے انہاں دیکھے دوڑ اللہ چھوڑیں دا نہیں اللہ ہی تا دلہ دے راز جاندہ مونا لکھوامنا چاندہ آکھر لگے اللہ ایک چیز ہے یہ تیری بہشتی چی مدد کوئی نہیں اللہ فرمایا دسو دسو کے آدھے ہو پائے اللہ ساڑے دل دی خواہش ہے اساکو والا ساڑے بدنا چ واپس کر ایک کون آدھی پہن روح آدھی پہی آدھی کون پہی ہے ایک آدھے باشاو زبان تہے جسم دی روح دی تا زبان ہے کنی کون جواب ہے ویک وہ آلیا حتی دی زبان ہے وہ ہے زبان آج تب بچے تو غیر اللہ دے گلاس ہی بھر بھر کے ہڑپائی کی تھی ویدر آتے دا تے قیامت انہا بولنا انہا کہ کرے سے نا نختم والا افواہم وتکلم ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون دیکھ قیامت اللہ موہ دے ٹھوک دے بڑی ہے تے یہ ہاتھ بلے سے ہاں اللہ سیاں واقعی اسائی کر ایک ڈبا کھیتا ہاتھ تقسیم کھیتا کھڑا ہاں نام حسین تے پہلا دل پیاسا ہائی پیتا ہاں مونال بول نہ سکسے لیکن بلے سے حتیٰ دی آئی زبان ہے ساڑھا ایمان ہے خدا بلوامن تے آوے تو محمد رسول اللہ دے ہاتھ تھی جگہ کنکریاں چا بلوامے بلوامن تے آوے تو جانورہ کوئی چا بلاوے اٹھ بلیندے نہیں ہوندے لیکن آنکے بلواوے چا تو بے نیاز ہویا اوہ کنیں خجی دے تنے روندے نہیں ہوندے جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم خطبہ اتے بائے کے دیندے ہوندے ہیں تے آکھا لگا یا رسول اللہ صحابہ کہہ دو اسم تو کوئی اے بڑھا دینے ہیں ممبر اتے بائے کے دیتا کرو ممبر تیار ہو گیا رسول اللہ اتے بائے کے خطبہ دیوان لگے تو پچھو معصوم بچے دے رومڑ دی آواز نبی پاک صلی اللہ علیہ وسلم چوپ ہو گئے او بھی رومڑا چوپ کر نبی پاک صلی اللہ علیہ وسلم وقت شروع کی تا دے اوہ پچھو آم وہ بھی معصوم بچے دی طرح روندہ پائے تنا نبی پاک وقت چوپ کر گئے وقت شروع کریں تا رومن لگے نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھی کے نا ایوے تنے کو ایک وانی کے پائے وانی کے ڈھاسلہ دیتا تو اس تو بعد تنہ رونا حالانکہ خجیہ دے موڑ روندے نہیں ہوندے ٹریکٹر تو ٹپا چھوڑو تروٹ تا ویدن کے لئے روئے نہیں روہ مرتے آ ونجے تا وہ جو بے دیا
قانون علیحدہ چیز ہو دیئے قدرت علیحدہ چیز ہو دیئے قانون ہر وقت ہو دی رہا دیئے قدرت گرے ظاہر ہو دیئے بھئی وہ قانون تئی ہوئے جرا مر وجے نہ سن دے نہ جان دے نہ وے دے او قادر ہے قدرت علیحدہ چیز ہے تو موئے کو اٹھا کھڑا وے تتائی بے لیا قانون تے قدرت ایک چیز نہیں ہوتی اس گلو آکھا لگے اللہ ایک چیز تیری بہشت چ موجود او کوئی نہیں او جیری لذت سا کوئی آئی او لذت آئی جنہ مشرکان جو کچھوں مرے یہ آدھا مشرکان رشتے کرو اسا تو انہیں دے گردنوں کپیں دیا سی یہ کیا دے اہلِ کتاب ہے نہ رشتے ہو میں اور مسلمان رشتہ نہ کرے زنا ہو سی رشتہ نہ کرے کہ بن سی میں قرآن دی نصیحت ہے وَلَا تَنْكِحُ الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنَّ وَالْأَمَةُ مُؤْمِنَةٌ خَيْرٌ مِّن مُشْرِكَةٍ وَلَوْ أَعْجَبَتْكُمْ تعجب دا سیگا بولے قرآن قربان ونیا لو اعجبتکم ولا تنکحوا المشرکین حتی یؤمنوا والعبد مؤمن خیر من مشرک ولو اعجبکم اولئک یدعون الی النار او مولیاں کو لدہ نہ بنایا اللہ تو کو ٹھیک دے اللہ تو مال جی برکت پاوے جان جی برکت پاوے عزت جی برکت پاوے لیکن سا کو پھیڑا نہ بنائے گندہ یہ یادہ دینا سکھائی کرو اسے چوپ کر کے تاں تا قرآن دا مسئلہ چھپاوے سے خیر ہم نے ڈنڈا کاٹ کھڑے کرو تو مولیاں جو قرآن بیان نہ کرے تو سیر پھار سکتے سکتے تاں میں منے ساتھ واقعی تو سب مجاہدین ہے تو اگر وہ پوڑیا ری میں تباہ کو سنا میں تو کرو راندے تباہ ایمان تو صحیح سرے دے ہو کل سمجھ آئیے نا تو سب میرے بھرائی میں نراض نہیں ہونا مسئلہ قرآن دا اس اس گلوں کے گل کے کرے دے پایا سے مشرکان آل دے مولا کے فرما دے خیال رکھے مشرک دی تھی نہ بھیدنے مشرک دی تھی وَلَا تَنْكِحُ الْمُشْرِكَاتِ مولیا دے کھین تے دیوے نہیں قرآن دے سرے کولوں کھنے نہیں دیکھ قرآن دی بغاوت کی دیئے ملا یا نہیں کی دیئے قرآن دی بغاوت کی دیئے ملا قرآن دے وَلَا تَنْكِحُ الْمُشْرِكَاتِ خیال رکھے مشرک دی تھی نہ گھنے خیال رکھے مشرک دا رشتہ نہ لاوے ہاں متا تے کوئی بھی دساما چاہ متا تو آکے مامے دی چھوئے رے متا تو آکے پھوپی دی دھیئے متا تو آکے میری ملویرے متا تو آکے سادہ اپنا لگدہ آندائے پیا خیال رکھے متا تو آکے کوڑی تہائی وقت نہ گنسا دو سونی آئی تا گھن گھنا ولو اعجبت کو مہیک دفعہ تا ایدی سونی ہوئے ایم میں بھی پاس ہوئے ایف بھی پاس ہوئے لا بھی پاس ہوئے علماء دین بھی ہوئے تے ہوئے قبران دی چٹو سونی جتنی بھی کیوں نہ ہوئے خیال رکھیں اندے حسن تے نہ پیا مرے خیال رکھیں اندی دولت تے نہ مرے خیال رکھیں اندی لکھی پڑھی تے نہ مرے خیال رکھیں اندی جوانی تے نہ مرے خیال رکھیں اندی مستانی تے نہ مرے حسن دی گل نہیں اصل گل ہے میرے محمد دا حیاء اندے دل جہے یا کوئی نہ اگر اندے دل جہ میرے محمد دا حیاء نہیں اگر دل وچ میرے قرآن دا حیاء نہیں تو میں منع کریں دا پیا سونی جتنی کیوں نہ ہوئی تیرا رشتہ کوئی نہیں وَلَا تَنْكِحُ الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنَّ وَالْأَمَةُ مُؤْمِنَةٌ خَيْرٌ مِّن مُشْرِكَةٍ وَلَوْ أَعْجَبَتْكُمْ ہاں اگر رشتے آوجنے جو ہیں بڑا جوان جھیاں آج لوگ جوانی دے دیں تے محال دے دیں تے نال کوٹھیاں میں دیں دو کوٹھی ہونی چاہیے تے کار ہونی چاہیے تے حضرت صاحب دا کو چنگا وپار ہونا چاہیے تے تونی کام مروں سروں بیکار ہی کیوں نہ ہو ہاں یہ چیزہ دا میں کیا کر ایمان جٹھیا کر ایک پاسو تیرا رشتہ آ گئے عورت ہے مومنہ لیکن ہے لون
مسئلہ سمجھاوا چاہیے. سمجھاؤ سمجھاؤ. چلو میں اصل مہمان ہوا ہے اصل تو ساتھ من دے رہا والآماتو لونڈی کہ لونڈی ہو دی ہے کہ جرا مسلمانہ دے کافرہ نہ لڑائیاں ہو دیا ہے نا تے کافرہ دی جری عورت مسلمان قبضہ کر کے گھنا ہوئے لڑائی تے او کون بڑھنی ہو دی ہے لونڈی تے آج چیز نہ سمجھ اگر لونڈی تے کو نہ ہوئے تا جی سمجھا تیرے گھر دے برتن دھو مڑا او تیرے گھرے چ کاروبار کرنا علی غریبڑی جری سارے جی تیرے کپڑے دھو دیے تے مہینے تو بعد احسان لا کے چند ٹکے دینا ہے اگر ہک پاسو رشتہ ہوئے رنگ دی کالیے زبان دی توتلیے ہے بھی ان پڑھ قد دی بھی چھوٹیے قد دی بھی اکھاں دی بھی موٹیے بڑی جوڑی لوٹی ہے لیکن ہے مومنہ کیونکہ لونڈی کا لفظ ہے نا لونڈی ہر صفت پاتی پائی سکتی ہے علماء موجود ہے ہر گلنے پئی ہے غریبڑی ان پڑھ ہے غریبڑے گھر دی لیکن دل چس ایمان بے پورا انسان جدہ ہوئے انسان توت آباد راندہ جہان راضی ہوندہ رحمان یو پڑھ کے ساکو دسا گئے علامہ مسیح خان پڑھ کے سنے دا اللہ دا کلام اوہ جٹو تو آپ قرآن دے ذریعے بن گئے بنا گئے جوان ہوئے ہیو جئی پئی لیکن اندہ بھی رشتہ کھڑا ہوئے تے دوجے پاسو ناراض نہ ہوو تو انہوں تیرے مامے دا بھی رشتہ آوجے ہوئے بھی بادشاہ لاہور دی پڑھی لکھی ہووے بھی کاران دے اندر باونا لی ہووے بھی صاحب جداد ہووے بھی صاحب علم ہووے دنیا دے لائن دے نال صاحب بصیرت ہووے صاحب بصارت ہر لحاظ دا صفت موجود ہووے کہ تو دیکھیں تا حسن بھی کمال دائے آجبت کو میں نا حسن بھی کمال دائے جوانی بھی علڑی ہے بھی کملی تے پلڑی ہے لیکن گل لے دو جھکانا لی غیران دے اگوئے بھائی اللہ کو چھوڑ کے اللہ کو یاد یہ مشکل کشا تے بزرگ بھی مشکل کشا اللہ بھی ہر جگہ حاضر ناظر تے حضرت ہونی بھی ہر جگہ حاضر ناظر اللہ بھی پردہ جو سونا نالا تے حضرت ہونی بھی سونا نالے اے عقیدہ قرآن دے خلاف ایسا ایو جئی ہوئے تا خیال رکھے تے کو رشتہ اے دیوے ماما تا نا گھنے ہوں غریبڑی نال گھن گھنے مائیں تے کو منہ پیا کریں دا ولا تنکہ المشرکات مشرک عورت نال رشتہ کوئی نہیں اللہ کوئی صورت ہے بھی صحیح رشتے دیا کوئی دا کوئی حالت ہے بھی کچھ تک گنجائے چکٹیاں تک ساڑے رشتے آپس مل ونجے را اللہ فرمائے ایک صورت ہے ایک ترتیب ایک ترغیب ایک ترہیب ایک وعید تو کو سنا دو مسلمان بڑا ونجے ایمان گھناوے حتی یؤمننا ایمان او گھناوے تے وقت تیرا رشتہ ہوئے نہ تا خیال رکھے مشرکان دی چھوئر تو گھر نہیں سکتا ولا تنکہ المشرکات خیال رکھے مشرکان نال تیرا رشتہ نہیں ہو سکتا ہاں تے جگہ دیوان دیواری آوی تیریاں دھیریاں جوان ہوئے تیریاں بھیڑیاں جوان ہوئے تے رشتے تطے کرنے ضرور ہے لیکن تو میرا منانا لے جی میں خدا کھاتے ہوئے کرے جی میں خدا کھاتے ہوئے کرے اپنے مرضیاں نہ پیا کرے تو خیال رکھے تیرے کولو رشتہ آگئے حضرت جی بندہ بڑا وکیل بندہ بڑا جج تے عزیز عزت وقار لائے پیا حسن و جمیل ہے بڑے منہ ملازے لائے پیا تو رشتہ لے جا لیکن او ہے بندہ شرک کرن اللہ ایک کرن اللہ شرک کرن اللہ اللہ دی ذات و صفات غیران کو شریک کرن اللہ غیران نال امید لاون اللہ
حالانکہ مومن دی تو امید ہوندی ہے تا اللہ نال آسا ہوندی ہے تا اللہ نال مومن دا تا یقین ہے تو پوتر دیوے چا بڑھے پیٹوں کو پوچھانا لوی کوئی نہیں پوتر دیوے چا تن تھیری نہ دیوے تا بھی پوچھانا لا کوئی نہیں موت دیوے حیات دیوے ساری چیزاں دا مالک جو ہے پیا لیکن ایک پتر تیریاں دھیری جوان ہے تیریاں بھیڑیاں جوان ہے آخر مسلمان گھر تا بلا سکتا کوئی نہیں کیوں تو شرعی حکم ہے کہ مسلمان نال نکاح کر کے دے ہو جا جوانہ کو گھر بلاون دی گنجائش قتل کوئی نہیں لیکن خیال رکھے اگر شرک کرانا نہ ہوئے سونا کیوں نہ ہوئے جگیردار کیوں نہ ہوئے پڑھا لکھا کیوں نہ ہوئے میں اللہ تے کو عذاب پیا والا تم کے حل مشرکین اپنی چھوئر مشرکہ کو نہ پیا دے میں اپنی چھوئر مشرکہ کو جتنا بھی سونا کیوں نہ ہوئے کالے رنگ دی ہوئے ان پڑھ ہک ہوئے قوم دی مسلن کیوں نہ ہوئے میرا مقصد کہیں دی بے ادبی نہیں مسلن نماز پڑھانا لے کوئی مسلی آدھے کئی کشولے کبڑی جو ہے نا اس گلو ہووے نماز پڑھانا لے ہووے رنگ دی کالی اکھان دی نکی ہوئے ہوٹاں دی موٹی ہوئے کیوں تو عضو بھی اگر سونے برابر نہ ہوئے تو حسن نہیں آ سکتا لیکن ہووے تیرے گھارے سارے دی بچان دے کپڑے دھووانا لی ہووے تیرے بھانڈے دھووانا لی ہووے تیری گھر دے کاروبار چھاڑو دیوانا لی تا خیال رکھے اگر انہیں دل جیمان ہوئے تا خیال رکھے وقت اگر وہ گر گنے دیوے ہوئے لونڈا ہوئے غریب ہوئے کالا ہوئے آن پاڑا ہوئے داڑی رکھی ہوئے پاویں گٹھڑے داوی کیوں نہ ہوئے دل ایمان ہوئے دل قرآن ہوئے دل عقیدہ قرآن اللہ ہوئے عمل محمد جوان اللہ ہوئے کریو جیاں بندہ ہوئے تا اپنی چوڑوی دے جانور کی تھی کالے گھڑے میں جا لیکن مشرک نو دے اولا والمغفرت بإذنه يبين آياته للناس لعلهم يتذكرون کیوں تو تیری تھی بوائے دو سی اے مشرق قبران دا چٹوئے ایک چٹ کے آسی تے سکون آسی فلان لال جھنڈی رہ گئی ہون ساوی جھنڈی رہ گئی ہون جھنڈی رہ گئی ہر قبران تے پھردہ رہ ویسی تے تیری تھی دے سیرج درد پوسی تاکسی اللہ کھنگ سی تا تاوی آسی اللہ رزق دے سی تاوی اللہ تنگیاں دے سی تاوی اللہ اولاد دے سی تاوی اللہ دھیری دے سی تاوی اللہ پتر دے سی تاوی اللہ کچھ نہ دے سی تاوت بھی خیر صلاح بندے دو اساں اسی دے آئے پائے اے جھوڑ ٹھک دے کوئی نہیں اے جھوک سج دے کوئی نہیں اے سونے لگ دے کوئی نہیں اس گالوں جوڑ پیدا کرنے تا مسلمانہ دے نال تے مسلمان ہوندے جدا امان قرآن لوئے جدا عمل محمد جوان لوئے اگر اے چیزہ ہوئن تا رشتے کر گرائے اگر اے نہ ہوئن تا رشتے نہ پہ کرائے ایمیں کوئی مروی ونجے شرک کرنا لما کانا للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا میں تا اپنے نبیوں کو بھی آکھا میں تا اپنے نبیوں دے صحابہ کو بھی آکھا اگر شرک کریں دا توڑا پیو بھی کیوں نہ مر ونجے شرک کریں دا توڑا پھرا بھی کیوں نہ مر ونجے شرک کریں دا توڑی ماں بھی کیوں نہ مر ونجے خیار کھائے میں کو نہ پیا کھائے اللہم اغفر لے حیینا و میتنا میو جائیں کو بخشنا کوئی نہیں کیوں تو کھاندہ میدات گیت غیرہ دے گاندہ حلالیاں دے کامی میں نہیں ہونے اتنا نمک مرداریاں دے کامل کھواوے کوئی تے تریفاں کہیں دیان پواوے کوئی تے تریفاں کہیں دیان اس گلو خیال رکھے مشرکہ نال رشتے بھی کوئی نہیں اس گلو خیال رکھے مشرکہ دے جنازے پڑھنی بھی جائز کوئی نہیں نہ انہاں نال سلام نہ انہاں نال کلام نہ انہاں نال محبت نہ انہاں نال پیار نہ انہاں واسطے اظہار نہ انہاں واسطے دعا نہ انہاں دے پچھو تیری نماز ہو سکتی ہے کہ وہ تو
ایہو جہی کہن سارے شرک ایہو جہی یرکان ہے جتے شرک لگا ونجے حجہ بھی برباد ہوئے جتے شرک آونجے نمازہ بھی برباد ہوئے جتے شرک آونجے وسدے گھر بھی اجڑ ویلے جتے شرک آوے وسدہ انسان بھی برباد ہوئے تباہ ہوئے اس گلو خیال رکھے مشرکہ نہ سلامی نہ کلامی نہ دعائی دعا گل ہے مسلمانہ دیت جوڑ پیدا کرو تا قرآن دے جوڑ کتے پیدا کرنے اللہ دے قرآن دے ہوتے پیدا کرے اگر کوئی قرآن دے کرے مخالفت باہمیں مولوی بھی کیوں نہ ہوئے کرے کوئی مخالفت پیر کیوں نہ ہوئے کرے کوئی مخالفت حاجی کیوں نہ ہوئے کرے کوئی مخالفت غازی کیوں نہ ہوئے لطر چھپ گنے تے خود پہ جسد مرے یو جیئے لطرہ کو کیوں تو سادہ منصف قرآن وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اختلاف نہیں پانا اچھا اللہ کتے چھوڑ کے آیا بھی میں گل چھوڑ ہمیں شہیداں کو لو سا کو واپس کر پچھوتے سائیو جے مشرکہ پھانڈے نہ دکھار فارے کرو اسا لڑو اللہ فرمائے پہلے تو ساپڑے بدنا چوانے سکدے کوئی وانے سکدے پہلے تو ساوانے سکدے کوئی نہیں اس کا لوگ گلد سیدہ پیامی توحید دی جتے توحید محمد رسول اللہ کو پڑھاوڑا اللہ رحمان پڑھانا اللہ محمد جوان ود کے جرد یہودیاں دیا چھوڑیاں دی تو محمد رسول اللہ دے ہوتے جادو چکر ہے کہ جرد تھلبیداں دی تو رسول اللہ دے جادو چکر ہے اس کا لوگ جیری ایو جہی روایات جن دے اندر رسول اللہ دی بے حرم دی پیوں دی ہوئے جن دے اندر رسول اللہ دی بات دی بے ادبی پیوں دی ہوئے روایت چھوڑ دی ہے قرآن دی آیت چھوڑ دی گجائش قطر کوئی نہیں یہ کوئی شیطان بھی پیاد فبی عزت کا لوگ بھی انہم اجمعین اللہ عبادک منہم المخلصین اللہ میں کو تیری عزت قسم ساریا کو گمراہ کرے سا لیکن جیرے مخلصوں سے انت میں شیطان دا دور نہیں چل سکتا شیطان خود منی ویندے تو مخلصت زور نہیں چل سکتا دسو مسلمانوں پیغمبرہ تو بعد کے مخلص کون ہو سکتے دسو مسلمانوں محمد رسول اللہ تو بعد کے مخلص کون ہو سکتے تیرا بندہ کہ رسول اللہ تو بعد کے فلانا بندہ ہے ہزار پوری 30 قرآن جائے پورے 30 پارا دا منکر اس گلو محمد رسول اللہ تو بعد کے مخلص کوئی نہیں آ سکتے اتنے یہودی کے اتنے یہودیاں دیا عورتاں کے اتنے تا سارا یہودیاں دا خاندان بھی آونے سارے مل ونجے میرے محمد رسول اللہ دا بال بھی دنگا نہیں کر سکتے اللہ دا قرآن آسا کو دس تسائی ملہ تسا کو بھیٹ چاڑیا ہوئے ملہ تسا کو بھیڑے چاڑیا ہوئے اسد تے کو منصف بنایا ہوئے دسو اللہ تو کے یاد اللہ فرمائے اِنَّا عِبَادِ ليس لك عليهم سلطان وكفى بربك وكيلا خبردار جیرے بندے میں کو مننا لے ہوئے جیرے بندے میرے حکم دے ماتات ہوئے جیرے بندے میرے حکم دے قائم ہوئے خبردار شیطانہ تیرے زور انہ دے نہیں چل سکتے کیوں تو میں انہ دی آپ وکالت کرنا میں انہ دی آپ کفیل بڑھنا میں انہ دی آپ نگران پڑھنا میں انہ دی آپ محافظت کرنا کہ خود محمد رسول اللہ کو تعالیٰ بعد اللہ مامرو کا انشاءاللہ جد دا دھاگا لمبا ہوئی والزہار واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرت خیر لک من الاولا ولسوف یعطیک اللہ فرمائے میرا پیغمبر اے مشرکہ دن تو محمد رسول اللہ کو اپنا خدا چھوڑ گیا ہے پیا ناراض ہو گئے اور شاءاللہ انہاں دے جنگاں بھجے
इंशाअल्लाह बर्बाद हो मैं को रात छा वंजन दी कसम पई मैं को नींद रोशनियां दी कसम खा के आंदा मेरा मोहम्मद ना मैं नाराज होया ते ना मैं ते को छोड़ाए में पिया मेरा सोना छोड़ोनी में होंदे तू जमा दे पेट च मैं प्यो तेरा संभाल कीता में मां दे पेट जो बाहरों आए तो मां तेरी संभाल कीतिया में वत भी मेरा पैमर यतीम होवन तक गलियां च रोंदे वदे होने ईद दा मौका होवे तो प्यो अपने पुत्रां को उंगलियां नाल पकड़ा के ईदगाह च ले आंदे होने मामा अपने पुत्रां को थवा के सुरमे ला के कजल नाल थमका के तेल नाल लवा के उतू चोले कमीजा नवियां पवा के जुतियां ठमका के अपने दे छोड़े ने तो साडे लाल कोई मसीत च लाए वाला मेरा मोहम्मद रसूलुल्लाह यतीमां दा तां पुछदा भी कोई नहीं होंदा ये तशोदे रोंदे भी रांदे ये तशोदे लेटदे भी रांदे ये तशोदे मिट्टियां ते भी फिरदे रांदे लेकिन मेरा मोहम्मद रसूल साचा तू यतीम में असताज नबूवत जाके सजा दे अलम यजिद क यतीमन फावा ववजदक ज़ालन फहदा तू यतीम जरूर आवे ताज नबूवत तेरे सिर ते छगाए से तू यतीम जरूर आवे उथे मामा कमीजा पवे देना साफ नबूवत कमीज पवा छोड़े से उथे मामा सीधा खटे देना साफ सीधा तेरा कटवा छोड़िया इसे उथे मामा प्योआ दे हाथ च पुत्रा दे दे के ते मस्जिद खेन वजो असा ते को मस्जिद दा इमाम बड़ा छोड़ा से असा ता सारे पैगंबरां दा भी सरदार बड़ा है असा ता कल भी मुका दी तो मेरे रसूल तो बाद होर कोई रसूल कोई मेरे नबी तो बाद होर कोई नबी कोई मेरा नबी भी है तइयो रसूल भी है तइयो सरदार भी है तइयो सरताज भी है तइयो दुनिया ते आखिरत दी सरदार है तइयो इस तो बाद दा सगल्ला भी खत्म कर छोड़े ओ शाला जिंद जीवी ला अमरो सुभान अल्लाह ला अमरो का ला अमरो का ला अमरो का जिंद जीवी ते रोदा भी खड़ा है ना अल्लाह मेरा वजूद ता नरम बनाया है मेरा दिल ता नरम बनाया है लेकिन जालिम में को पत्थर खड़े मरे दे मैं को लो लोहार के दीवे दे पत्थरा तले भी दब वेंदा है जिब्राइल अमीन आके नबी पाक को खड़ा कर देंदा है ओ बल्ले गो बल्ले गो बल्ले दस मेरा पैगंबर ना को दसदा सब तो पहले गल या दस अल्लाह इलाहा इल्लल्लाह अल्लाह तो सिवा और इलाह कोई नहीं ते जिन्ना को तुसा सुन दियो इबाद जिन्ना को तुसा पुकरें दियो ओ बंदे हिर इबादुल अमसालुकुम फदऊहुम फलयस्तजीबू लकुम इन कुंतुम सादिकीन अगर सच्चे हो तो सटो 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 लेकिन मेरा पैगंबर मरदे मर वैसे तेरे सामने सगे सिर कोई नहीं इस गल वो शाला जिंद दा धागा लंबा हुई रो नहीं लामरो का जिंद जीवे थे लोग मावा पुत्रा को कंडा पीछो दुआवा दे ले प्यो पुत्रा दे कंधे थपे ले प्यो पीछो थापड़े मरे दिन तो शाबाश ओ पुत्रा शाबाश जवानियां चाहे मेरा सोना तेरी मां न सही तो मैं आप थापड़े दे थापड़े दे साला अमर जिंद जीवी शाला जिंद दा धागा लंबा होए ओ शाला उम्र ठाइया होए ओ शाला तेरे दुश्मन तत्ती हवा च पखे मरे शाला तेरे दुश्मन आप सड़ मरे शाला तेरे दुश्मन आप गुमराह हो मरे ओ इन मेरा सोना हां इन आतैना कल कौसर खजाने दे सो इतने खजाने दे सो कुरान अली भी कौसर दे सो आखिरी भी कौसर दे सो लेकिन हौदे कौसर ते ओ कौसर पे सी जेरा पहले कुरान अली कौसर को पेश मेरा पैगंबर जिथे मकाम तेरा इतना होवे जिथे शान तेरा इतना होवे जिथे मर्तबा तेरा इतना होवे जिथे रुतबा तेरा इतना होवे जितने इज्जत तेरी इतना होवे वकार तेरा इतना होवे दबदबा तेरा इतना होवे कि अल्लाह के रसूल फरमा दे महीने जब मैं महीने जब मुसाफता ते दूर खड़ा हुआ तो दुश्मन उठई भी लल्लामा लगवेंदा रहंदे उत्थे भी कंपन लगवेंदा रहंदे उत्थे भी हणू ते हणू उठार दिया कोई नहीं उत्थे भी बपनी दी अग खाड़ खड़ खड़ करन लगवेंदे ओ शाला जिंद जीवी सोहणिया बल्ले सुभान अल्लाह ओ
بلغ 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 رو نہیں اور روندیاں دے ہجو پوجھانا لیا سونیا رو نہیں اور یتیمہ دے سرہ دے ہاتھ رکھانا لیا سونیا یہ کو وقار اتنا ملے یہ کو عظمت اتنی ملے یہ کو مرتبہ اتنا ملے یہ کو شان اتنا ملے یہ کو دبدبہ اتنا ملے جتے اللہ کے والا صوفہ یعطی کر اور میرا سونا اتنا دے سو فتح رضا تو آپ راضی ہو ویسے اللہ دے رسول صحابہ پوچھے یا رسول تو سب کجا راضی ہو فرمایا جنہ سارے سجنہ کو بہشت لکھے اس وقت راضی ہو ویسا اس گلو بہشت تے وجنا دے تا مسئلہ قرآن دا مننا پوسی مسئلہ محمد جوان دا مننا پوسی مسئلہ قرآن دا مننا پوسی گل قرآن دا مننی پوسی اپنے سینے پھبامنی پوسی وجود محمد دی سنت ٹھکامنی پوسی تا تکم چل سنے پیا اگر تو ساں کو قرآن بھی صحیح تے مولوی بھی صحیح قرآن بھی صحیح تے بزرگ بھی صحیح قرآن بھی صحیح تے پیر بھی صحیح جدہ مسئلے دی گل آوے تاکہ سادے بزرگ چٹیاں ڈاڑیاں لے سادے پیر چٹیاں ڈاڑیاں لے خبردار جنتی ہوا بھی کوئی نہ لگ سیا اس گلو وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا اس قرآن علی رسی کو مضبوطی نال تھامو اس رسی کو مضبوطی نال دنیا لے جادوگر سارے کٹھے تا ہو سکتے اپٹھے تا ہو سکتے ننگے تا ہو سکتے لیکن میرے محمد اقبال کوئی ننگا نہیں کر سکتے ہوندے اس گلو اساد نے چاہی غلام ہے اساد نے چاہی نوکر ہے ناقص بھی ہے گناہگار بھی ہے اگر کہیں کو جرت ہوئے اپنے ایمان دے ہوتے کو غیرت ہوئے ذرا ہمت کر کے دکھاوے سارے جادو کٹھے کر کے گناوے تے سا کو پاگل کر دے اس گلو ہے مسلمانوں وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا تے ہی کو نکالے دا فیصلہ اور بھی سنی ونجو اللہ دے قرآن ساکو ڈاسوات شیطان دے اثر کنہ تے ہون دن تے کنہ تے نہیں ہوتے اجیاں تا سادہ مسئلہ وچ کھڑا ہے پہ مولی بڑے بڑے چٹیاں ڈاڑیاں لے پھبیڑ چاڑی ہوئے دے بڑے بڑے خطیب تختے کٹھی ہوئے دے روشالہ خدا تختہ کٹے نہ دا دستا صحیح ساڑے نال ہور کے گل ہے اللہ فرمائے ہاں میں دستا انہو ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون إنما سلطانه على الذين يتولونه والذين هم به مشركون اور یہ دے اندر دو مادے اول یہ دے اندر دو صفت اول یہ دے اندر دو خصلت اول یہ دے اندر دو عادت اول ایک اللہ نال امید ہوئے تے دل تے اللہ وصلہ ہوئے ایمان بھی اللہ نال پختہ ہوئے ملہ دیا تھکا دے ایمان نہ ہوئے پیران دیا تویزہ دے ایمان نہ ہوئے کھارے پانیاں دے ایمان نہ ہوئے داڑی منہ دے گلہ دے ہوتے ایمان نہ ہوئے اللہ نال ایمان پختہ رکھے دا اللہ نال ایمان پختہ ہوئے تے اللہ نال توکل ہوئے یقین ہوئے جو کچھ کرے سی وہ کرے سی اس تا دے سی تو وہ دے سی اس تا وجہ سی تو وہ دے سی وجہ سی بادشاہی دے سی تو وہ دے سی غریب دے سی تو وہ بڑے سی عزت دے ہمارتے آوے تا بلال چھئیاں کوئی تورے پہ عزت دے دے ذلیل کرنتے آوے تا نمرود چھئیاں دے سے لتر بھی مروا چھوڑے بے نیاز ہوئے جتھے دو صفتہ موجود ہوئے ایمان بھی ہوئے اللہ نام توکل بھی ہوئے قرآن دے انہو لیس لہو سلطان انہا دے ہوتے زور شیطان دا نہیں چلدا ہوندہ وقت کنہ تے چلدا ہوندے انما سلطانو علماء موجود انما حسر واسطے دو جانبہ ہوندے نہیں چلدا نہیں چلدا نہیں چلدا نہیں چلدا صرف انہاں تے چلسی جیرے اندر تے بیمار ہوئے جیرے سجار شیطان دے یار ہوئے جیرے شیطان دے یار ہوئے اندر تے بیمار ہوئے انہاں دے ہوتے شیطان دا زور چلدا ہوئے انما سلطانہو علی الذین یتولونہ والذین ہم بہی مشرکون اللہ کے نماز پڑھ شیطانہ کے آج صحیح کد نماز پڑھنی کوئی نہیں اللہ کے زکاة دے یا دے نہیں میں زکاة دے ونی کوئی نہیں اللہ کے میرے کلو منگ یا کہ نہیں میں بزرگا کلو منگ سا اے ہے شیطان دا یار شیطان دا اثر انہوں دے ہوتے چل رہا ہے تے جیرا زندے خدا کو چھوڑ کے غیرہ کو سنے دا وداوے غیرہ کو بکرے دا وداوے غیرہ دیا منتمن دا وداوے اے اندر دا بیمار ہے اندے اندر شرک شیطان دا زور اتھے چل رہا سے اس گلوں جرا ایماندار ہوئے اللہ نال امید ہوئے شیطان دے زور اتھے نہیں چل دے ہوندے شیطان دے زور اتھے چل دے ہوندے
جدو شیطان اندر شرک والا بیماری ہوئے شیطان دا یار ہوئے اتھے شیطان دے دو چل دے اس گل میرے محمد رسول اللہ دے آکھانا لے آدھے رہے ولیل آکھانا لے آدھے رہے ولیل انہوں اللہ بھی قرآن چاکھے قال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا امام ابو بکر جساس حنفی رحمت اللہ علیہ جس کو امام ابو حنیفہ ثانی رحمت اللہ علیہ آقاوے درالے اس اپنی کتاب جساس قرآن دے اندر لکھ لیتا ہے پیا میں کو سمجھ نہیں آتی تو مسلمان اپنے آپ کو مسلمان بھی سلے لے اپنے آپ کو محمد امتی بھی آلے واقعہ جن تو شیطان دے اثر محمد رسول اللہ دے ہوتے چڑھ گئے پہ ایو جیہاں روایتہ بے دینہ دیا ہے ایو جیہاں روایتہ مرتدہ دیا ہے پیا ایو جیہاں روایتہ زندگی دیا ہے پیا ایک روایت امام ابو بکر جساس حنفی دا اللہ دی قسم علامہ مسیح نہیں آکیا او دا جرم کوئی نہیں اس دا قرآن دیا ہے پڑھ پڑھ کے تو کو سنایا ہے پیا حوالہ میں پیا دسے دا چیک تو سکر گرا ہے پہ اس گلو چھوڑو ملا دی گل نہیں پیرہ دی گل نہیں بزرگاں دی گل نہیں سادہ منصف قرآن سادہ منصف اللہ فرمایا قال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا اللہ فتوہ ظلم دا پہلے لایا ہے پیا بچہ بعد ہی دسائی ہے جی میں کوئی بندہ کہ تو بڑا حرام دائیں پیا وہ کمریج میں دے تو پہلے دستا صحیح تو گل کٹھی تائیں کیوں ہوئے پہ اللہ پہلے آکے تو ظالم ہے پیچھے آکے تو میں تے کو ظالم کیوں آکے کیوں تو میرے محمد کو آتے تو جادو چڑھ گئے دے ہوتے ادھا اکل ٹھکاڑے نہیں رہا ہے پیا اے مسحور ہے پیا اے مجنون ہے پیا سب تو وجہ ظالم تو ہے تعالیٰ فرمائے انظر ویک میرا پیغمبر کئی فضرب اللہ وامثالا و دیکھ تسے کی ہو جیا مثالہ تیرے واسطے بیان کرے دیر میں اس گلو خبردار کسی دی جرت کوئی نہیں سادہ منصف قرآن ہے کہیں دی جرت ہوئے قرآن لے آوے تے جیرا مسئلہ ہے کوئی کہیں کو شک ہوئے ساڑھے ایمان دے اندر کہیں کو شک ہوئے مرکزی شاعت و توحید دے اعلان دے اندر کہیں کو شک ہوئے مرکزی شاعت و توحید دے نظریے دے اندر کہیں کو شک ہوئے مرکزی شاعت و توحید دے مسلک دے اندر کہیں کو شک ہوئے مرکزی شاعت و توحید دے تبلیغ دے اندر کہیں کو شک ہوئے میرے مسعود خان ملتانی رحمت اللہ علیہ دے عقائد دے اندر اللہ دی قسم غریب ناقص حاضر پہ منصف قرآن رکھسو اعلان محمد جوان رکھسو او بھاجاؤ واعتصمو بحبل اللہ جميعا سارے رسی قرآن علی کو مان گئے دو کٹھے ہو کے مان ونجو ولا تفرقو پیڑ دی خاطر تفرقے نہ کرو اپنے نامہ دی بدے ہوار دی خاطر تفرقے نہ کرو اپنے مشہوریہ دی خاطر تفرقے نہ کرو اتھے کوئی کو نہ چھوڑوے سی نہ کوئی شاہ پترہ کو چھوڑوے سی نہ کوئی خان پترہ کو چھوڑوے سی نہ کوئی غریب پترہ کو چھوڑوے سی نہ کوئی امیر پترہ کو چھوڑوے سی اصل چھوٹ سی وہ دیتے کلو اللہ دا قرآن سے ساتھ میں دوجی آیت مقدمے جو پڑھی قال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا دی قیامت چپ کر کے کھڑا ہو سے تو آج قرآن نہیں پیا بولیندا آج ڈھورا تے لگے دا تا نہیں بولیندا آج ٹوکرے تلے رکھ کے اور تک اٹھوے نہ تا نہیں بولیندا آج لکھ لکھ کے پٹا جلکدا پے نہیں پیا بولیندا آج جو قرآن نال کردا پے قرآن نہیں بولا لیکن دی قیامت تو چپ را سے قرآن بولے سبحان اللہ قرآن بولے سی زبان دے سی اللہ اے بولے سی تو اللہ ختمہ تے بھی پڑھدا رہ گئے کل خامیاں تے بھی پڑھدا رہ گئے تیجاں تے بھی پڑھدا رہ گئے چلیسوں تے بھی پڑھدا رہ گئے جمعراتیاں تے بھی پڑھدا رہ گئے مسلے بھی پڑھ پڑھ کے سنیدا رہ گئے لیکن جیری بیماری دی دوا بنا کے بھیجاوی جیری بیماری دا علاج بنا کے بھیجاوی لیکن میرے اندر حاصل مجھ رہے کیتا کوئی پڑھ کے سنا میں آتا تھا نہیں نہیں میرے بزرگ تے میرے پیرے پر کوئی بزرگ وہ ہوندے جدا عمل قرآن دے ہوئے وہ نیک وہ ہوندے جدا عقیدہ قرآن نال ہوئے جدا عقیدہ قرآن نال نہیں ہو بزرگ نہیں ہو گرگ وہ بھیڑیا ہے پیا جیرا تیری میری دھی بھیڑ کو سامنے رکھ کے تے بلشتہ کچھیدہ بیٹا ہوئے تیری میری دھی بھیڑ کو سامنے بلا کے تے آنکھ جاک پیدا بیٹا ہوئے بخاری شریف اٹھا کے بیٹھ لو اما عائشہ رضی اللہ نہ فرما دیئے پئی کہ
نبی پاک صلی اللہ علیہ وسلم وفات پا گئے لیکن کہ نہیں غیر محرم عورت ہاتھ بھی نہ دے دیکھ مسلمان سروینا ہے تو نیک سروینا ہے تو دیندار سروینا ہے تو امتی محمد سروینا ہے تو بھجا واتسمو بحبل اللہ جميعا جس میدان جاویں جس اعلان جاویں جتھے تو آویں شک ہوئے دیکھو اللہ دی قسم ہے تو اگر ایک بھی لفظ تو غلط ہویا تو میں عوام دے سامنے توبہ منصا پورے اگر قرآن بھی مسلک مرکزی دا بیان کرے قرآن بھی اعلان کھل کھل کے بیان کرے وقت قرآن دے زہر کو طویل کرنا لانوار شاہ کشمیر فرماتے چکا کافر مانداؤں کہ وہ تو ایو تحصول آنا عبدائے بیا کہ جدا قرآن دی آیت آوجے تجھے پاسو حکایت آوجے تجھے پاسو روایت آوجے تجھے پاسو خبر باید آوجے کوشش کرائے قرآن اپنے مقام تے برقرار راسی روایت اچھ طویل کرائے موافقت ہو سکے تا عمل کرائے اگر موافقت نہ ہو سکے تا روایت چھوڑ دیوائے قرآن دی آیت کو چھوڑ دی گجائز کوئی نہیں یہ گل میں محمد الرسول اللہ خود فرما گئے رسول شاشی جی سنت بازی اٹھا کے بیکو اللہ دے رسول فرمائے وہی جارو تو آپ کو کین پتہ لگ سی میں تو وفات پاوے سا تو میری حدیث ہے پہ میں تو کو ترالو دینا میں تو کو آلہ دینا چیک کرائے میرے آرزو اللہ کتاب اللہ جیو جی بھی گلا وجہ میرے بارے سب تو پہلے کو قرآن دے پیش کرائے جا اگر قرآن دے موافق ہوئے تا قبول چا کرائے اگر قرآن دے مخالف ہوئے تا بالکل چھوڑ دی گئے میں محمد دی حدیث کوئی نہ ہوئی کیونکہ میں محمد رسول اللہ قرآن دے خلاف نہیں بول سکتا اس کا لو منسا سادا ایک کوئی منشاء وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ پاک ہم دی توفیق عطا فرمائے اصل و خصوصی بیان میرے برادر روسی امام ہے